الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلی اصحابہ الہادین المہدیین الراشدین المسترشدین صلاۃ سلاما کثیرا کثیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بسط واجب الاحترام زیب مسند صدارت یادگار اسلاف جگر گوشہ حضور محدث عبدالوی جناب پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا صاحبزادہ الحاج پیر محمد نور المصطفیٰ چشتی قادری صاحب دامت برکاتہم القدسیہ استاذ العلماء جگر گوشہ حضور محدث عبدالوی صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب رضوی دامت برکاتہم القدسیہ جناب صاحبزادہ والا شان میرے انتہائی محترم محب و مشفق جناب حضرت علامہ مولانا صاحبزادہ محمد تحسین المصطفیٰ صاحب رضوی زیدہ اقبالہ دیگر انتہائی واجب الاحترام وارثان منبر و محراب علماء کرام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سالانہ 10 روزہ عظیم الشان محافل دا آج تیسرا جلسہ ہے اور قبلہ حضرت صاحب دی شفقت دے نال اس پورے خانوادے دی ایک خاص محبت دی وجہ تو مجھ ناچیز نو مسلسل کئی سالاں تو اس تقریبات وچوں ایک تقریب وچ حاضر ہون دی سعادت حاصل ہو رہی ہے
اور یقیناً میں سمجھدا کہ آقا کریم علیہ السلام دے ذکر دی برکات، نبی پاک علیہ السلام دی آل بیت اطہار، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے ذکر دی برکات دی وجہ تو کہ ساڑیاں ساریاں عزتاں نے اللہ پاک اسانو مسلک حق اہل سنت و جماعت تے استقامت عطا فرمائے، اور اللہ کریم ساڑے مسلک نو عزتاں عظمتاں نال مزید مالا مال فرمائے، اور ساڑی صفاں وچ اللہ کریم اتحاد دی دولت سانو عطا فرمائے، ہر قسم دے حاسدین دے حسد اور شر شیطان شر انسان تو محفوظ فرمائے، اور اس خانوادے نو اللہ کریم صدا آباد اور شاد رکھے، حضور محدث عبدالعزوی رحمت اللہ علیہ دا فیضان اسی طرح جاری و ساری رہے، اور اے آستانہ بسدہ رہے، تسی میں خار آؤ اتھو عشق و محبت دے جام پی کے اور اپنے قلب دی تسکین دا اتھو سبب بنوا کے پھر اس محبت دی شمع نو دور تک دی روشنی پھیلان دی اللہ کریم اساں ساریاں نو توفیق عطا فرمائے۔ حاضرین کرام، جو میں نے حکم ملیا اشتہارات دے ذریعے مین ٹائٹل اور پھر موضوعات نال لکھے گئے، تاہم جو مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ رب العزت دے پاک کلام چو رب تعالیٰ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، اللہ فرماندہ کہ جڑے اللہ دی راہ چ لڑدیاں مارے جان قتل ہو جان، رب فرماندہ انہوں نے مردہ نہیں کہنا، مردہ کہنے تے رب نے پابندی لا دی تھی جبکہ موت آ گئی، لیکن رب فرماندہ قانون قدرت انہاں تے پورا ہو گیا، تسی مردہ نہیں کہنے، یہ پابندی لائی، کیونکہ بندہ ہارٹ اٹیک نال بھی مر سکتا ہے، اور کوئی کسی قسم کی طبی موت آ سکتی، ایکسیڈنٹ نال بھی مر سکتا ہے، دریا نہر ڈوب کے بھی مر سکتا ہے، آگ لگے پھر بھی مر سکتا ہے، اور شہید دیاں قسمیں بھی بیان کیتیاں گئیاں، لیکن اے جڑا شہید ہے نا، جڑا اللہ تے اللہ دے رسول دے رستے وچ اور دین اسلام دی خاطر لڑدیاں ماریا جائے، رب فرماندہ بس اس شہید نو مردہ نہیں کہنا، اس شہید نو مردہ نہیں کہنا، ذرا توجہ رکھنی ہے۔ اچھا پھر جدو پابندی لگ دی ہے نا بندے تھے بھئی اے کم تسی نہیں کرنا، انسان دی فطرت ہے، پھر انسان سوچ دے، پنجابی چاہتے نے سوچی پیا تے بندہ گیا، تے بندے دے جان تو رب نے بچان واسطے فرمایا میں تیرے تے پابندی لائیے کہ جڑا میری راہ چ لڑدیاں ماریا جائے انہوں مردہ کہنا نہیں، انہوں مردہ کہنا نہیں، تے پھر ظاہر بندے نے کو سوچنا سی بھی مردہ کیوں نہیں کہنا، میں بدن دے ٹکڑے ہو جان، اگر احد دے شہید ہون، بدر دے شہید ہون، خندق دے شہید ہون، نبی پاک علیہ السلام دے صحابہ نے اسلام دی خاطر جامع شہادت نوش کیتا، سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی دردناک شہادت، دیگر صحابہ کرام نے قربانیاں پیش کیتیاں، ہر شہید واسطے جڑے دین اسلام اللہ دے رسول دی خاطر لڑے او دے واسطے اے حکم ہے کہ مردہ نہیں کہنا، کربلا دے شہیداں وال ویکھیے سر دھڑ تو جدا ہو گئے پھر بھی مردہ نہیں کہنا، انسان نے سوچنا تے ہے نا کہ جدو سر تن دے نال ہی نہیں تو پھر زندہ کیویں، فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، مردہ سوچنا بھی نہیں، پہلے پابندی لائی مردہ کہنا نہیں، تے پھر ذہنی طور تے تو انہوں مطمئن کر دیتا بھی اس کام اچ نہیں پینا کہ زندہ اس چکر اچ نہیں پینا، بالکل ٹینشن فری ہو جاؤ، وہ فرماندہ سوچنا بھی نہیں، دوویں مقامات فرما بلکہ او زندہ ہے، ہن جدو رب فرما دے زندہ ہے تے کوئی اگو معاذ اللہ کہ نہیں جی مردہ ہے، وہ تے بندہ کافر ہے، نس آ گئی نا، رب فرما رہے ہو زندہ ہے، اچھا یا اللہ جے زندہ ہے تے پھر سانو فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، میں تو انہوں سمجھ دیتی نہیں، تسی اپنا دماغ خراب کرنا سوچ کے فرماندہ میں تو انہوں شعور ہی نہیں دیتا،
بارگاہ چو رزق پا رہا ہے، اللہ دی بارگاہ چو رزق پا رہا ہے، اللہ دی بارگاہ چو رزق مل رہا ہے۔ اچھا پھر ادھا مطلب ہے کہ شہید اندہ ربی اللہ دی بارگاہ چ تے جے شہید اللہ دی بارگاہ چ تے پھر حسین کتے؟ تھوڑی جی توجہ تو انہوں کرنی پڑی۔ میں نو آج ہی پتا چلیا کہ 2 دن ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال سیدنا فاروق اعظم دی شان اور عظمت تے بیانات یہ ضروری نہیں کہ صرف 2 دن، یہ 10 دن بھی یہ سلسلہ چل سکتا ہے۔ ذکر اہل بیت دے نال ذکر صحابہ جمع ہو سکتا ہے، ذکر صحابہ دے نال ذکر اہل بیت بھی ہو سکتا ہے، کیونکہ سنیاں دا ترہ امتیاز ہے۔ اسی ساڈا جنرل سٹور اتھے ہر قسم دا سودا ملے گا، کیونکہ سنی ہوئے جڑا نہ صحابہ دا بغضی ہے، نہ اہل بیت دا بغضی ہے، نہ ازواج مطہرات دا بغضی ہے، سنی ہوئے جڑا کسی کو سڑدا نہیں۔ یعنی میرا ایک جملہ ہے میں اکثر آکھتا ہوں نا، جڑا سنی ہے وہ سڑدا نہیں تے جڑا سڑدا ہے وہ سنی نہیں۔ اسی نبی پاک علیہ السلام دی ہر سانو اگر حضور محدث عبدالوی دے مرید چنگے لگ دے ہون، پیر سیال دے مرید چنگے لگ دے ہون، ضیاء الامت دے مرید چنگے لگ دے ہون، مہر علی دے مرید چنگے لگ دے ہون، تے پھر جنہ ڈائریکٹ بیعت ہی آمنہ دے لال دی کیتی ہوئے او صحابہ کیوں نہ چنگے لگ دے؟ سمجھ آئیے نا؟ تو آج چونکہ موضوع میں نو ملیا عظمت اہل بیت اطہار دے حوالے نال اور شہادت حضرت امام مسلم دے حوالے نال میں اس طرف آنا ہے تے ٹائم دی میرے تگے بھی پابندی کوئی نہیں، یعنی کھلا میں 3 گھنٹے لا سکنا، میں نو اجازت سبحان اللہ ٹھیک آکھ دے جاؤ گے میں 2 گھنٹے رعایت بھی کر سکنا۔ اس حوالے نال میں سخی ہوں بہت ٹائم دے حوالے نال۔ تو عرض کر رہے ہیں کہ رب فرماندہ مردہ کہنا بھی نہیں تے مردہ سوچنا بھی نہیں۔ اگر کسی دے چلو بندہ اسی تے سننی ہاں مسلمان ہاں، ہر انسان ایک جیسا نہیں ہوندہ، کچھ لوگ سوچی پہ بھی جاندے نے اظہار نہیں کر دے، منن والے تے من جاندے نے، تسلیم کرن والے کر جاندے نے، لیکن کچھ پھر باوجود اس دے پھر بھی سوچی پہندے نے یار زندہ کیویں؟ تسی یہ دیکھو نا، اگر کوئی کہے کہ قبر چلے گئے اتنے مٹی پہ گئی منا من اندر کس طرح مردہ ایک میت تے گوشت گل سڑ جاندہ ہے، ہڈیاں بھی نہیں بچ دیاں تے بندہ زندہ کیویں؟ میں کہا رب دی قدرت نو مندہ ہے، اکیوں دی قدرت دا تے انکار ہے ہی نہیں۔ میں کہا چوزے چو زندہ بچہ انڈے چو زندہ چوزہ برآمد کرن والا تے کیا قبر چ اپنے پیارے نو زندہ نہیں رکھ سکتا؟ اور پھر تسی اگر عقل دی گال کریے نا تے عقل مندی ہے کہ کسی بابے دے سوٹے جو سب پیدا ہو سکتا ہے؟ توڑے تھے کوئی بزرگ بیٹھا ہوئے ہوئے کوئی ڈنڈا ہوئے تھے وچو سب پیدا ہوندہ نہیں، جناب موسیٰ دے ڈنڈے جو سب پیدا ہوندہ ہے۔ پھر دا جواب کی ہوئے گا کہ اللہ دی قدرت ہے، ہوتے جوڑ دا پابندی نہیں۔ ہم جنسی چو جنس پیدا ہوندہ ہے لیکن پہاڑی چو ڈاچی پیدا نہیں ہو سکتی، صالح علیہ السلام دی خاطر ہوئی۔ بول دے جانا تھوڑا جائے۔ اچھا بغیر ماں باپ دے انسان پیدا نہیں ہو سکتا، لیکن جناب آدم پیدا ہویا اللہ دی قدرت۔ مرد کبھی پسلی چمائی ہوا دی تخلیق ہوئی اللہ دی قدرت۔ اسی طرح بغیر خاوند دے ملاپ دے عورت بچے نو جنم نہیں دے سکتے، لیکن جناب عیسیٰ نو جناب مریم نے جنم دیتا۔ کیویں؟ اللہ دی قدرت۔ ہوتے جوڑے دا پابندی نہیں، ہوتے اللہ کلی شیء قدیر ہے۔ پتہ اے چلیا کہ بغیر ماں باپ دے کوئی انسان نہیں آ سکتا، آدم آئے اللہ دی قدرت۔ بولدا جانا بغیر باپ دے انسان دنیا چ نہیں آ سکتا، جناب مریم نے جناب عیسیٰ نو جنم دیتا اللہ دی قدرت۔ جناب موسیٰ دے سوٹے چو سب پیدا ہوئے اللہ دی قدرت۔ جناب صالح دی خاطر پہاڑ چو ڈاچی پیدا ہوئی
ہوئی اللہ دی قدرت بغیر جفتی دے ڈاچی سو پئی اللہ دی قدرت میں کہا مولوی انیاں قدرتاں من گئے ہیں رب اپنے پیارے نو مزار وچ زندہ رکھ سکدا ہے اے رب دی قدرت نہیں ہو سکتی اس قدرت دا انکار کیوں اچھا پھر چلو میں ایک مثال دے دینا علماء استاد شخصیات تشریف فرمانے صاحبزادگان تشریف فرمانے ایک فقہی مسئلہ ہے کہ اگر فرض روزہ ہوئے فرض روزہ ہوئے میرے جہاں بندہ ہوئے جان بوجھ کے کوئی چیز معمولی جن چکھ لے حضرت قبلہ صاحبزادہ صاحب تشریف فرمانے صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب یہ استاد شخصیات نے علماء نو پڑھانا لے بڑے بڑے علماء انہاں دے شاگرد نے انہاں دے سامنے میں مسئلہ عرض کر رہے ہیں یقیناً میری تائید کرن گے اگر میری کوئی غلطی ہوئی تو میری اصلاح فرمان گے میں کوئی چیز جان بوجھ کے چکھ لما کہ کفارہ لازم آئے گا یا 60 روزے رکھنے نے لگاتار یا 60 مسکینوں نو کھانا کھلانا تیسری صورت کوئی نہیں آج دے دور ہے تیسری صورت کوئی نہیں اسی طرح اگر کوئی عورت معمولی جب کوئی ٹیسٹ چکھ لے چکھے وہ بھی جان بوجھ کے انہوں بندہ آکے تیرا روزہ ٹوٹ گیا ہو کہے گی نہیں حضرت مفتی صاحب نو پوچھ لو میں تے خامن دی محبت ہی چکھے ہے میرا خامن سخت مزاج ہے اگر وہ دے مزاج دے خلاف مرچ مسالہ پہ جائے تو ناراض ہو جاندہ سختی کردہ ہے اس واسطے میں چکھے ہے کہ علماء کو لو پوچھ لو دے واسطے فتوہ ہو رہے دو دا روزہ نہیں ٹوٹے میرا ٹوٹ گیا ادا نہیں ٹوٹیا تے میں پوچھاں گا جی میرا کیوں ٹوٹیا تے ادا کیوں نہیں ٹوٹیا میرے تے کفارہ بھی ہے روزہ بھی ٹوٹ گیا 60 الگ رکھنے تے ادھی قضا الگ ہے 61 روزے تے او جس بی بی نے چکھیا من بھی گئی جان بوجھ کے ادھے تے کفارہ بھی کوئی نہیں روزہ بھی نہیں ٹوٹیا بجا میں کہا میں نے تو مسئلہ سمجھ آ گیا کہ جیڑی بی بی خامن دی محبت کھانے دا ذائقہ چکھے رمضان دا روزہ او دا روزہ نہیں توڑ دا تے جیڑا رب رسول دی محبت موت دا ذائقہ چکھے او دی زندگی دا روزہ کیوں میں ٹوٹ سکتا ہے گل سمجھ آئی اچھا پھر جیڑا مزار ہی ٹر جائے نا ساڑھے نزدیک اسی یہ سمجھ دیں کہ بھئی زندگی تو زیادہ رب انہوں نے شان پاور طاقت عطا فرماندہ ہے وہ دی بھی میں مثال قرآن پاک چورس کر دوں اگر تواڈی اجازت ہوئے کیونکہ موضوع تبدیل ہویا نا ایک ذرا سٹارٹنگ ذرا اوکھی ہوندی تے ابتدائی دنہ وچ ذرا اسی بھی کیونکہ پورے سال بعد موضوع آندا ہے اساں بھی ذرا انہوں یاد کرنا ہوندا ہے پھر علماء بیٹھے ہوں تے زیادہ مشکل ہوندا ہے تھوڑا جہا ساڑھے واسطے تے تسی سبحان اللہ کہندے رہو گے تے چلو ساڑھا کام بھی چلدا رہے گا نالے حوصلہ افزائی ہوندی رہے گی بھئی قبر بھی جا کے میں ایک مثال دینا اور جلدی جلدی مفہوماً عرض کرنا اللہ تعالیٰ نے ایک دانے دی مثال قرآن کریم میں ارشاد فرمائی مثل الذین ينفقون اموالهم كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة حفاظ علماء تشریف فرمانے میں مفہوم عرض کر دینا رب فرماندہ ایک دانہ ہے نا انہوں تسی زمین ہی دبان دے وہ زمین ہی دبایا جاندہ ہے پھر 7 بالا نکل دیا ہر یعنی سٹا کہہ لو بال کہہ لو ہر ایک دے اندر 100 دانہ کتنے دانے 100 دانہ یعنی 700 گنا پاور دانہ ایک زمین ہی گیا قرآن بھی حد بیان کر رہا ہے زیادہ تو زیادہ 700 گنا پاور لے کے وہ باہر آندا ہے تے گیا زمین فنا ہویا گیا زمین اور رب واسطے فنا نہیں ہویا وہ تیرے تے میرے واسطے فنا ہویا جیڑا تیرے میرے واسطے فنا ہو کے زمین میں دفن ہو جائے وہ 700 گنا پاور لے کے باہر آئے تے جیڑا رب رسول واسطے فنا ہو گل پلے بننا ہن قرآن بیان کر رہے ہیں خبردار مردہ کہنا بھی نہیں تے مردہ سوچنا بھی یہ ایک مثال میں اور دے دینا حضرت ابراہیم علیہ نبی جینا علیہ السلام اللہ دی بارگاہ چرچ کر دینا ربی ارینی کیف تحیی الموتى مولا میں نے دکھا تو مردے کیویں زندہ کرنا ہے
اس سوال کیتا جناب خلیل علیہ السلام رب تعالیٰ نے فرمایا اولم تؤمن، کیا تانوں دے تے اطمینان نہیں؟ عرض کیتی بلا مولا بالکل مینوں تسلی ہے، ولکن لیطمئن قلبی، میں اپنے دل نو تسلی دینا چاہ رہا ہوں، میں چاہ رہا میرے علم اچھتے ہے لیکن میں اکھاں نال دیکھنا چاہنا، علم الیقین تو عین الیقین دی منزل طے کرنا چاہ رہے ہیں۔ رب تعالیٰ نے فرمایا ٹھیک ہے پھر اسی تو نظارہ دکھانے ہیں کہ میں مردے کس طرح زندہ کروں گا۔ فرمایا فخذ اربعۃ من الطیر، قرآنی گلاں نے نا ذرا 4 پرندے لے لو۔ سوال اتنا ہے کہ یا اللہ تو مردے کیویں زندہ کردا ہے؟ میری ناقص عقل کہ میں میرے جا بندہ سوچدا ہے شاید کہ جواب اتنا سی کہ اے خلیل دس کیڑا مردہ زندہ کرنا، آؤ قبر تے میں ہونے کھڑا کر دینا، مسئلہ تے حال پھر بھی ہو جانا سی، لیکن نہیں وچ حکمت سی، کیونکہ او دا کوئی فعل حکمت تو خالی نہیں۔ رب تعالیٰ نے فرمایا 4 پرندے لو۔ کنے پرندے؟ 4۔ مفسرین فرماندے ہیں 4 پرندے خلیل نو لین دا حکم ملیا۔ 4 پرندے کیڑے کیڑے؟ مور، مرغ، کوا تے کبوتر۔ مور، کوا، کبوتر۔ میرے والد صاحب فرماندے سن ربا کیا 2 سنیاں دے لے تے 2 انہاں دے لے۔ 4 پرندے لے فسرہن الیک، انہاں نو اپنے نال مانوس کرو، اپنے نال ہلاؤ، اپنی نسبت دیو، پھر اس تو بعد چھری پھیرو، کھلڑیاں ادھیڑو، انہاں دا گوشت اکٹھا کر کے مکس کرو، مکس کر کے ثم اجعل علی کل جبل منہن جزءا، او دے اجزاء پہاڑیاں تے رکھ دیو، ثم ادعوہن، پھر جنہاں نو ہتھی مارے آئی نا انہاں نو پکار۔ مارے ہی نہ جڑے مردہ ہو گئے انہاں مردیاں نو پکارو۔ حیرانگی ہے اسی غوث پاک نو پکاری آکھے جی وہ مردہ ہو گئے تسی مشرک ہو گئے، داتا صاحب نو پکاریے، مولا علی نو پکاریے تسی مشرک ہو گئے جی وہ تے مردہ ہو گئے۔ میں کہا رب فرما رہے ہیں جنہاں نو ہتھی مارے تے خلیل نو فرما رہے انہوں نو پکار۔ اے خلیل انہوں نے پکارو۔ اچھا رب تعالیٰ دے حکم دے نال خلیل علیہ السلام نے انہوں نے پکاریا، انہوں دے اجزاء بکھرے سن۔ جس وقت خلیل نے صد ماری نا ہر پرندہ اپنے جسم نال اپنیاں کھلڑیاں انہاں دھڑاں تے چڑیاں، سریاں خلیل دے کول سن، سارے یا تینہ تسایا آئے خلیل وال دوڑ دے، ہر پرندہ اپنی سری چ فٹ ہو گیا تے جدو فٹ ہویا جسم جان آئی، رب نے فرمایا لے میرے خلیل اسی انج مردے زندہ کر دے۔ سمجھ آگی گل دی؟ ہونے دے جو نکتہ سنو جو میں آخذ کرنا چاہ رہے ہیں۔ بس گل لے کہ 4 پرندے بھی لے لے، اجزاء بھی کھیر دیتے، زندہ بھی ہو کے آگے وچ جڑی ایک گل لینا فسرہن الیک، اپنے نال مانوس کرو، اپنی نسبت دیو۔ اے جڑا نکتہ ہے نا میں تخیلات دی دنیا چرز کی تھی، مولا پرندے لے لے ذبح ہو گئے، اجزاء بھی کھیر دیتے، اے جڑی وچلی گل ہے اپنے نال نسبت دیو تے پھر صد مارو، پھر تواڈے کول اپنے پراں تے جسماں نال آن گے۔ یا اللہ یہ نسبت والی گل کیوں کی تھی؟ فرما مولوی قیامت تک دے لوگاں نو دسنا سی مرن تو بعد ہر ایرا غیرہ نتھو خیرہ زندہ نہیں ہوندا، مرن تو بعد زندہ ہوندا ہی ہوئے جدی نسبت چنگیاں نال ہو۔ جدی نسبت چنگیاں نال ہوئے مرن تو بعد زندہ ہوئے۔ ایتے پرندے نے جنہ دی ایک وقت اور ایک محدود مدت لئی نسبت خلیل اللہ نال سی، جنہ دی ایک وقت لئی اور ایک مخصوص وقت لئی نسبت خلیل اللہ نال ہوئے، او مرن تو بعد زندہ تے حسین تے ہوئے جنہوں مصطفیٰ نے فرمایا ادا یہ مقام ہے کہ جس حسین دی مستقل حبیب اللہ نال نسبت ہے ادھی حیات گل سمجھ آگئی؟
ذرا سبحان اللہ اور اونچی آواز نہ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرما حسین منی و انا من حسین یا الحسین منی و انا من الحسین، حسین میرے وچوں تے میں حسین وچوں، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنا شہزادہ، اچھا پھر تسی دیکھو دعا دے الفاظ سنو، امام علی مقام حضور چک کے فرمایا اللہم انی احبہ، یا اللہ میں نو یہ نال پیار ہے، فَأَحِبَّهُ تو بھی پیار کر۔ سرکار دعا کر رہے ہیں یا اللہ میں نو یہ نال محبت ہے تو بھی محبت فرما، وَأَحِبَّ مَن يُحِبُّهُ قیامت تک جیڑا جیڑا یہ نال محبت کرے میرے مولا تو دے نال بھی پیار کر، جیڑا حسین پاک نال محبت کرے۔ حضرت سائیں توکل شاہ مستم بالوی انہاں دے ملفوظات وچ ایک واقعہ ملدا ہے تے ذرا ذوق نال سننا جی۔ آپ فرماندے ہیں کہ ایک بغداد دا تاجر سی، بغداد دا تاجر وہ تجارت لئی نکلیا اور پورا قافلہ دوست احباب لے کے نکلیا تے رستے چ ایک مقام آیا تے ڈاکہ پہ گیا، مال بھی لٹیا گیا تے جتنے تاجر سن وہ سارے قتل ہو گئے۔ وہ جڑا بغداد دا بڑا تاجر سی نا وہ اپنی جان بچا کے نال جنگل سی اودیاں جھاڑیاں چھپ گیا، ساری رات انہیں اتھے گزاری، سارا دن گزاریا۔ جدو محسوس کیتا کہ ان خطرہ ٹل گیا تے بھوک نے ستایا، میں باہر نکلا کو کھاما پیاں کسی آبادی وال جاواں، وہ جوں باہر نکلا تے سامنے ایک شیر آیا جنگل وچ، انہوں دھاڑ رہے، انہیں ویکھیا بھی یہ تے شیر ہے میرے تے حملہ کرے گا۔ وہ دوسرے رستے والوں نے منہ کیتا تے سامنے ہاتھی اپنی سونڈ لہراندا آ رہا، بدمست ہاتھی، اودے کولو ڈریا لے بھئی انہیں تے سونڈ تے چکی مینوں زمین تے پٹک دینا۔ انہیں تیسرا رستہ اختیار کیتا، سامنے سپ بیٹھا اور وہ بھی پورے تیاری دے نال حملہ آور ہونے کی کوشش کر رہا ہے۔ پھر جدو چوتھا تے آخری رستہ انتخاب کرنے لگا، اگے گہری کھائی۔ حضرت سائیں توکل شاہ فرماندے کہ انہیں ان اکھاں بند کر کے نہ درمیان ہی بہ گیا بے ہن جیڑی رب لکھی ہے، شیر دے ہتھوں لکھی تے شیر آ جائے، ہاتھی دے ہتھوں لکھی تے ہاتھی آ جائے، جے سپ نے ڈسنا تے سپ، جے پیچھے جاواں تے پھر خودکشی بن دی ہے۔ لہذا اکھاں بند کر کے بہ گیا۔ اچانک انہوں گھوڑیاں دے ٹاپاں دی آواز آئی کہ گھوڑیاں تے کوئی سوار آئے، انہیں اکھاں بند کیتیاں، اتنے تک جدو گھوڑے قریب آ کے رکے نا انہیں اکھاں کھولیاں تے کہنے لگا کہ لشکر ہے گھوڑیاں دا تے اودے اگے ایک بڑا جوان ہے انہیں نقاب اوڑیا ہے تے مینوں آکھدا ہے ہاتھ اگے کر، میں ہاتھ اگے کیتا انہیں میرا ہاتھ پھڑیا نا تے انج لگدا جویں میں روئی چاپ دیتا ہے، اتنا سکون ملیا۔ انہیں مینوں کھچ کے اپنی سواری تے پیچھے بٹھا لیا تے مینوں آکھدا اکھاں بند کر، میں اکھاں بند کیتیاں، آکھیا درود شریف پڑھ، میں درود شریف پڑھیا، تھوڑی دیر تو بعد آکھیا اکھاں کھول، جدو میں اکھاں کھولیاں بند کیتیاں تے جنگل وچ ساں، جدو اکھاں کھلیاں تے میں اپنے گھر دے دروازے گیا، مینوں وہ جوان آکھدا ہے اے تیرا گھر ہے؟ میں کہا ہاں، کہندا چل اتر اپنے گھر پہنچ، لے اپنے گھر داخل ہو۔ وہ کہنے لگا میں سواری تو اتریا، جدو اپنے خوشی نال کہ میرے سارے احباب قتل ہو گئے، میں تے موت دے منہ چوں نکل کے آیا، ہن میں اپنے گھر داخل ہو جاؤں، لیکن داخل ہون تو پہلے میرے ذہن وچ خیال آیا یہ تے پتہ کر بھی یہ کون ہے جس تینوں موت دے منہ چوں کڈ کے لیاندا۔ نال ہی کہندا میں پلٹ کے ویکھیا تے میں آکھیا آن والےو مہربانی کرو مینوں اپنا تعارف تے کراؤ۔ انہاں آکھیا چھڈ تیرا کم ہو گیا، تعارف کرا کے کی کرنے؟ اگوں نے آکھیا جناب مہربانی کرو، انہاں آکھیا نہ جا رہے ہیں، نال ہی آکھیا مینوں اپنا تعارف کرا۔ اتنی گل سن کے سوار رک گیا، چہرے تو نقاب ہٹا کے آکھیا غور نال ویکھ، انا حسین ابن علی ابن ابی طالب اکبر بھی اس لشکر بھی چونو محمد بھی نے، اس لشکر قاسم بھی ہے، اس لشکر عباس بھی ہے، اس لشکر 72 شہدائے کربلا دے تمام نفوس آئے۔ آکھن لگا کیویں آنا پیا؟ فرمایا ہر مہینے 10 تاریخ نو تو ساڈا ختم نہیں دلواندا؟ انہیں آکھیا دلواندا۔ آپ نے فرمایا ہر مہینے تو سانو نہیں بھولدا، جدو تیرے تے اوکھا وقت آئے نبی دی آل تینوں کیویں کلیاں چھڑ
یا رسول تو سانو نہیں بھولدا مشکل گھڑی چسی تینوں کلیاں چھڑ دی اور امام جعفر صادق فرماندے جس ساڈے نال پیار کیتا یاد رکھنا او دے تے آزمائشاں آندگیاں گھبرانا نہیں امام جعفر صادق دا فرمان ہے فرمایا ساڈا محب دنیا دے اندر او دے تے مختلف آزمائشاں آنگیاں پر او پریشان نہ ہوئے جن نے ساڈے نال پیار کیتا وعدہ کر دیاں او دی کانڈ نہیں لگن دیاں آپ نے فرمایا او دی کانڈ نہیں لگن دیاں گے تے پوچھن والے نے پوچھیا حضور دنیا چ کانڈ نہیں لگن دیو گے دنیا تے عارضی ہے تے حشر فرمایا او تے ہے ہی ساڈے ہوبداراں واسطے اوتھے تے چانن ہو جان گے اتھے تے پتہ لگ جائے گا آپ نے فرمایا میرے ابا جان دے بارے چی سرکار فرمایا ہے من احبنی و احب حازینی و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا میرے نال محبت کرے گا میرے نال دوواں شہزادیاں نال محبت کرے گا انہاں دے ماں باپ نال محبت کرے گا او میرے نال جنت وچ میرے درجے تے میرا ساتھی ہوئے گا آقا کریم علیہ السلام دا فرمانے دی شان جنہاں محبت کی تھی اسی تے سیدان دے نوکر ہاں اسی سیدان نو عبادت دی وجہ تو نہیں مندے ریاضت دی وجہ تو نہیں مندے میرے امام نے سید دی پالکی چکی سی نماز پڑھنے ویکھ کے نہیں سی چکی قرآن دی تلاوت دی وجہ تو نہیں سی چکی ہے مزدور سی تے موڑے تے چک کے آکھیا کہ میں کفارہ ادا کرنا ہے کیونکہ بغض دا زکام نہ ہوئے تے 14ویں صدی بھی جا کے کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جسم حسین اور حسن پھول تے پھر محبت کی خوشبو محسوس ہو جانا تے میرے امام کشتا عشق مصطفیٰ میں تے آقدہ ہونا خدا دی عزت دی قسم ہے اس دور دے اندر اور پچھلی صدی ہجری دے اندر میں نو احمد رضا تو بڑا نہ کوئی محب صحابہ لبیا نہ کوئی محب آلِ بیت نظر آیا کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جسم حسین اور حسن پھول خوشبو محسوس کر لی انہیں دسیا تے نہیں میں سید ہاں انہیں اس مجمع میں نو تے نہیں پتا سید کون ہے اسی عقیدت دے اس مقام تے پہنچے نہیں جتھے احمد رضا پہنچ گیا اسی تو نہ دی پیروی کر رہے ہیں سمجھ آئی نا وہ تے موڑے تے چڑھ کے محسوس کر گئے تے پھر مقام کی ملیا ایک شعر سناوا علماء تے سمجھ جان گے تو انہوں میں نال ترجمہ بھی کر دیں گا تھوڑا جا اعلی حضرت امام اہل سنت الشاہ امام احمد رضا خان آپ فرمان دیں اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے اسی سڑن تو ایڈے سستا سودا ہو گیا اسی بچ گئے تے آگے انج دی لائیا کہ او جڑی آخرت والی آگے اس آگ نے انہوں بھی بجھا دیں سمجھ آ گئی نا عشق دی آگ ہن تانوں سن کے ذوق آئے گا اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے آنکھوں ایک باری ہے عشق تیرے صدقے جلنے سے اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے جو آگ بجھا دے گی جو آگ بجھا دے گی وہ آگ لگائی ہے آگ دو ایک باری جو آگ بجھا دے گی وہ آگ
جعفر صادق فرماندے حشر ہے ہی ساڈے حبداراں لئی میرے اعلی حضرت کی فرمایا سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے در ان کی رسائی ہے در ان کی رسائی ہے در ان کی رسائی ہے لو جب تو بنائی ہے آپ نے فرمایا کہ انہاں دی رسائی ہے نا پھر تے ساڈی بن گئی یہ اتھے بھی ہونا پھر تے ساڈی بن گئی تو اس محبت دی اے محبت بخشش دا سبب اے محبت بخشش دا سبب بخشش دی علامت پھر تسی ڈھلے ہو گئے میں نو لگدا ٹاپ تے رہنا پے گا مولوی دا پسینہ نکلے تسی بول دے اونج نہیں بول دے ذرا باواز بلند کو سبحان میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ختم نبوت دے تاجدار امام الانبیاء علیہ السلام آپ تے دو شہزادے جناب امام حسن جناب امام حسین ایک سر تو ناف تک شبیہ رسول دوسرا ناف تو پیروں تک شبیہ رسول وکھو وکھ ہون ایک حسن ہے دوجا حسین ہے اکٹھے ہون تے نانے دی تصویر امام حسن دا وصال با کمال ہویا حضرت سیدنا ابو ہریرہ نے رو کے فرمایا آج محمد دا محبوب ساڈے تو جدا ہو گیا صلی اللہ علیہ وسلم اور او شہزادہ جدے بارے میرے نبی پاک علیہ السلام دے الفاظ ان ابنی ھذا سید میرا پتر سردار ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا پتر سردار ہے اور امام حسین فرماندے امام حسن صرف میرا بڑا بھرا نہیں میرا سردار بھی ہے تے میرا امام بھی ہے امام علی مقام فرماندے میرا بھرا بھی ہے تے میرا سردار بھی ہے تے میرا امام یہ دو شہزادے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے اور نبی پاک علیہ السلام نے دو والی بڑی محبت روایت بیان کی تھی جاندی سرکار سیدے بھی سیدہ لمبا ہویا یہ دو شہزادے دے بارے امام حسن سن یا امام حسین سن اور نبی پاک علیہ السلام دی ایک سرکار دی محبوب نواسی بھی سی جناب حضرت امامہ نبی پاک علیہ السلام نماز پڑھتے سن اسی سننی آسی حدیثہ چھپانا لے نہیں سنانا لے جدیاں شانہ بیان ہوئی ہیں اسی کھول کے سنانا لے کیونکہ ساڑھا عقیدہ اور نظریہ جنہوں بھی عزت ملتی ہے حضور علیہ السلام دی وجہ تو ملتی نبی پاک علیہ السلام نماز ادا فرمان دیں تے امامہ نو چکے ہوں تے جدو سرکار رکوع جان لگ دیں امامہ نو بٹھا دیں رکوع کر دیں سجدے کر کے پھر اگلی رکعت لی کھڑے ہوں دیں پھر چک لیں اے صرف حضور کر سکتے ہیں تسی نہیں کر سکتے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیں امام طبرانی نقل کر دیں کہ ایک دن اسی رسول کریم علیہ السلام پیچھے نماز عصر پڑھ رہے ہیں تے نماز دے دوران دو میں شہزادے حجرہ فاطمہ چوائے ایک سجے موڑے تے بیٹھ گئے کھبے موڑے اچھا دو میں موڑے تے بیٹھے سرکار آخری قادہ تشریف فرمانے نماز ہو رہی جدو نماز مکمل ہوئی نا سرکار دو من الا کے جھولی بٹھا وضاحتہ نہیں دیتیاں نماز ہوئی یا نہیں میں پڑھا رہا ہوں نا نماز میرا پتر میری کان تے بوے موڑے تے بوے میں پہلے مقتدیاں نو مطمئن کرنا جی آپ نہ کیتا تے پھر کدھر فتوی لینا آپ ہی ٹر جان کیونکہ ساڈے تے مقتدی انگوٹھے بھی تاڑ کے رکھ دینے پورا لگدا یا نہیں اپنی بھاویں اڈی بھی نہ لگے کیوں جی تو نبی پاک علیہ السلام نے ایسی کوئی وضاحت نہیں دیتی کہ میرے شہزادے میرے موڑیاں تے بیٹھے نماز ہوئی یا نہیں بھئی اسا وضاحت اس تو کرنی ہے کیونکہ اسی شریعت دے تابع ہیں
حضرت صاحبزادہ صاحب امامت کرا رہے ہیں، آئندہ کو معاملہ ہے انہاں وضاحت کرنی ہے، مطمئن کرنا ہے، کیونکہ یہ بھی شریعت دے تابع میں کرنی ہے، میں بھی شریعت دے تابع، علماء بیٹھے یہ بھی شریعت دے تابع۔ میرے نبی پاک علیہ السلام نے اس تو کوئی وضاحت نہ فرمائی، کیونکہ میرا نبی شریعت دے تابع نہیں، شریعت مصطفیٰ دے تابع۔ شریعت وہ ہو جاندی جو حضور کہن یا جو حضور چان سمجھ آگئی۔ آقا کریم علیہ السلام نے جھولی چ بٹھا لیا، صحابہ کرام فرماندے نماز دی گل نہیں کیتی، حضور شہزادیاں دی گل کیتی۔ جڑے الفاظ ارشاد فرمائے سننا چاہندے ہو وہی الفاظ جڑے سرکار نے ارشاد فرمائے۔ آقا کریم نے فرمایا اے میرے غلاموں، اے میرا حسن، اے میرا حسین، جدہما فی الجنہ، انہ دا نانا جنتی، و ابوہما فی الجنہ، انہ دا باپ علی جنتی، و امہما فی الجنہ، انہ دی امی جنتی، و عمہما فی الجنہ، انہ دا چاچا جنتی، و عمتہما فی الجنہ، انہ دی پھپھی جنتی، و خالاتہما فی الجنہ، انہ دیاں ماسیاں جنتی، وہما فی الجنہ، اے دوویں آپ جنتی، ومن احبہما فی الجنہ، جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا آقا نے فرمایا اوہی جنتی ہے۔ اینا نال محبت کرن والا بولو حضرت چراغ گولڑا پیر نصیر الدین نصیر آپ فرماندے نے یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ ایک اور روایت حضرت اسامہ بن زید فرماندے ایک دن ختم نبوت دے تاجدار دوواں شہزادیاں نو چکیا اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کیتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، اے پاک پروردگار مینوں اے دوویں پیارے، حسن بھی پیارا ہے حسین بھی پیارا ہے، مولا تو بھی انہاں نال پیار کر تے قیامت تک جیڑا جیڑا انہاں دوواں نال پیار کرے میرے مولا او دے نال بھی پیار کر۔ یعنی اگر تسی چاندے ہو رب تہاڈا محب ہوے تے انہاں شہزادیاں نال پیار پال۔ اور قرآن دا بھی یہی حکم لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، حکم ربانی محبوب فرما دیو میں تواڈے کولوں کسی قسم دا کوئی اجر طلب نہیں کردا، اے میرے غلاموں میں تواڈے لئی پتھر کھائے اجر نہیں منگدا، میرے رستے کنڈے بچھائے گئے اجر نہیں منگدا، میں ساری رات تواڈے لئی قیام کر کے اپنے رب نو مناندا رہیا اجر نہیں منگدا، طائف دیاں لوگاں مینوں زخمی کیتا پتھر مارے اجر نہیں منگدا، اپنا وطن چھوڑیا ہجرت کیتی اجر نہیں منگدا۔ آقا کریم نے فرمایا معراج دی رات لا مکان دی
دی بلندیاں تے جا کے تواڈی بخشش دا سوال کیتا اجر نہیں منگدا ہاں اگر کچھ دینا جے اللہ دا حکم ہے الا المودۃ فی القربى میرے قریبیاں نال مودت کریا کرو ومن یقترف حسنا اللہ فرماندا ہے جیڑا اے نیکی کرے گا یعنی آل بیت نبی دے قریبیاں نال مودت والی نیکی کرے گا نزد لہو فیہا حسنا ان اللہ غفور شکور گل سمجھ آ رہی رب فرماندہ جڑا ہے نیکی کرے گا اچھا حضرت امام سیوطی دیگر مفسرین نے لکھیا سرکار نو پوچھا من قرابتک آقا توڑے قریبی کون لوگ نے فرمایا علی و فاطمہ و ولداہما علی فاطمہ حسن اور حسین اے میرے قریب انہاں نال مودت اچھا محبت نہیں محبت نہیں مودت کیونکہ جدے نال محبت ہوئے نا اس تو بغیر گزارا ہو جاندہ ہے جدے نال مودت ہوئے نا اس تو بغیر گزارا نہیں یہ اتلی کیٹاگری یہ ہر ایک دی سمجھی چاہنا لی نہیں تو نبی پاک علیہ السلام نے شہزادیاں نال پھر خود پیار کر کے دسیا خود محبت کر کے سرکار دسیا کہ محبت کرنی کیں کہ نبی پاک علیہ السلام شہزادہ گلی کھیڑدا ہوئے نا آقا کریم علیہ السلام ویکھن حسین پاک حضرت ابو ہریرہ فرماندے حضور ویکھیا نا حسین پاک بچے انچ کھیل رہے سرکار حسین وال ٹرے تے حسین پاک دی عمر چھوٹی تے دوڑ پی نانا جانو ویکھ کے دوجے پاسے دوڑ پے نبی پاک بھی پیچھے حسین اگے حضور پیچھے آپ دا بچپن سی نا کہ نانا جان نال اے پیار دی وجہ تو محبت دی لاڑ دی وجہ تو اگے دوڑ رہے سرکار بھی پیچھے آخر سرکار نے حسین پاک نو پکڑیا حضرت ابو ہریرہ فرماندے ایک ہاتھ سر تے رکھیا ایک ہاتھ تھوڑی دے تھلے اپنے لب حسین دے لباں تے رکھے تے پھر اپنا لعاب حسین دے اندر داخل کیتا حسین پاک کا لعاب خود چوسیا تے پھر نبی پاک علیہ السلام حضرت ابو ہریرہ فرماندے اپنے پیراں تے حسین نو کھڑا کیتا جیڑا پیر مکے دی دھرتی تے لگے تے رب قسمہ ارشاد فرمائے وہ پیر تھلے ہوئے تے حسین اتے کھلوتا ہوئے کرم تے حضور دا ہی ہے نا نبی پاک علیہ السلام فرماندے ننے اتے چڑھ ننے قدم ٹکا کے کندیاں تے آ بیٹھے پھر مدینے دی گلی دی سیر کر دیں حضرت عمر فرماندے نعم المرکب کیا عظیم سواری ہے سرکار فرماندے نعم الراکب یہ سواری عظیم ہے یہ سوار بھی بڑا عظیم ہے یعنی فاروق اعظم نے نبی پاک کی تعریف کی تھی نبی پاک نے حسین دی تعریف کی حضرت سیدنا فاروق اعظم یہ بھی بڑے محب سن بھائی آلے بیت جدو پڑھیے نا جس وقت ذہن چاہتا نا کہ آپ ممبر تے بیٹھیں تے شہزادے آکھیا عمر یہ وہی ممبر ہے نا جڑا ساڑھے نانا جان حضرت عمر نے کوئی جواب یہ نہیں فرمایا نانا جان ٹر گئے صدیق اکبر سنونا تو بعد ان میرے کو لینا بلکہ نبی پاک علیہ السلام ختم نبوت دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اے پروردہ نبی پاک دا تربیت یافتہ حضور علیہ السلام دی انج محبت سینے حضرت عمر فرمان لگے پتر صرف ممبر نہیں سر تو پگلا کیا جڑا میرے سر تے ایک وال ہے نا اے اگایا خدا صدقہ تو اڑے نانے دا قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت ایک روایت شاید پہلے بھی میں تے سنائی ہونی ایک باری پھر سن لو ذوق پھر دوبالا ہو جائے گا حضرت سیدنا فاروق اعظم دے دور دے اندر حضرت عبداللہ ابن حضرت عباس حضور دے چچا جان انہاں دے گھر دا پرنالا مسجد دی طرف گردا سی
کہ کسی نے شکایت کی تھی بھئی اوپر نالا بارش آئے یا پانی گرے تے کپڑے ناپاک کردا تے مسجد ال گردا ہے اوپر نالے دی جگہ چینج کرواؤ. حضرت عمر نے فرمایا پٹ دیو, آپ دا دور خلافت حکومت ہے, پر نالا پٹ دیتا گیا. حضرت عباس نے پتہ چلے, آپ تشریف لے آئے, امیر المومنین میرے گھر دا پر نالا تسی پٹوا دیتا ہے. فرمایا ہاں وہ لوگاں دے کپڑے ناپاک کردا سی, میں اس واسطے پٹوایا ہے. حضرت عباس فرمان لگے میں شکایت لے کے نہیں آیا, میں یہ بھی نہیں آکھدا لا دیو, میں صرف جناب دے گوش گزار ایک گل کرنا آیا. وہ جڑا پرنالا ہے نا وہ میں نہیں سی لایا, وہ میرے تے تواڈے نبی کریم علیہ السلام میرے موڑیاں تے چڑھ کے اپنے ہتھاں نال لایا. بس صرف میں اتنا دسن آیا. ایک کہہ کے پلٹن لگے تے وقت دا حاکم امیر المومنین سیدنا فاروق اعظم لکھاں مربع میل تے اسلام دا پرچم لہران والا, جدے کول اگ ڈرے, زلزلے ڈرن, دریا ڈرے, شیطان ڈرے, اس عمر نے جناب عباس نو روکیا, پرنالا ہاتھ وچ پکڑیا. حضرت عباس دی باہ پھڑی, اس مقام سے آئے, چشمان فلک نے نظارہ دیکھیا کہ جدے نہ تو کیسر و کسرا دے ایوان کندے ہون. او عمر بہ گئے, نبی دے چاچے نو آکھیا موڑیاں تے چڑھ, جویں نبی تیرے موڑیاں تے چڑھ کے لایا سی انج تو عمر دے موڑیاں تے چڑھ کے دوبارہ پرنالا لا. اے خانقاہ ڈوگراں دے مرکزی جان والےو, حضور محدث ابدالوی دے قدماں وچ بیٹھ والےو, جس عمر نے نبی دے لائے پرنالے دا اتنا حیا کیتا, محمد دے گھر والیاں دا کتنا حیا کرنا. صلی اللہ علیہ وسلم جنہ پرنالیاں دا اتنا حیا کیتا, اور سرکار دے گھر والیاں نال کتنی محبت کرنے. اللہ سلامت رکھے. اس واسطے اسی آل سنت و جماعت ذکر صحابہ کر دیں, اسی دامن آل بیت نہیں چھڑ دیں, ذکر آل بیت کر دیں دامن صحابہ نہیں چھڑ دیں. اور ذوق آندہ ہی تائیں آل بیت دا بغضی شان صحابہ بیان کرے چاسی نہیں آندی, کہ وہ دی شکل ویک کی سواد سارا ختم ہو جانا. کہ آل بیت دا بغضی ہوئے ذکر صحابہ بیان کر رہے ہوئے, او دے سامنے بھی بندہ نہیں بیٹھ سکتا. منوسا نال ساڈا کی تعلق, اسی تے سچے سچے سنی ہیں. ساڈے امام سیدی اعلی حضرت جیسے امام جڑے فرماندے نور بنت نور زوجے نور نور و نور, رضویاں دا مجمع ہوئے تے چشتیاں دا مجمع ہوئے, ذرا بولو نور بنت نور زوجے نور نور و نور, نور بنت نور زوجے نور نور و نور, نور مطلق کی کنیز اللہ رے لہنا نور کا, آنکھو نور مطلق کی کنیز اللہ رے لہنا نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو ہے عین نور تیرا سب گھرانہ. شانہ والا گھرانہ ہن گل توجہ نال سننا. میرے نبی دے دو نواسے, وڈے جناب حسن, چھوٹے جناب امام حسین. او وقت آیا نبی پاک علیہ السلام بچپن دے اندر محبتاں جنہاں نو دتیاں, جنہاں نو پیار دتا, جنہاں دے بارے آقا نے خوشخبریاں سنائیاں. حسن تے حسین جنتی جواناں دے سردار نے, اے دوویں شہزادے آقا توانو چمن بھی تے سنگن بھی. پوچھیا جاندا یا رسول اللہ انہاں نو چمن دی تے سمجھ آندی ہے, سنگن وچ حکمت کی ہے. آقا فرمایا اے میرے دوویں شہزادے پھل نے, پھل چمے بھی جاندے نے تے سنگے بھی جاندے.
آقا کریم علیہ السلام دوواں شہزادیاں نال محبت دا اظہار فرماندے بالخصوص اگر ویکھیا جائے امام علی مقام امام حسین ایک رات آئی حسین پاک تے رون دی آواز آ گئی نبی پاک علیہ السلام آپ دے کناں تک آواز پہنچی آپ سیدہ پاک دے دروازے آ گئے پوچھیا میری بیٹی فاطمہ حسین دے رون دی آواز آ رہی اے ابا جان بچیاں دا فطرتی عمل بچپن ہے اس واسطے حسین رو رہے جناب آقا کریم نے فرمایا میری دھی حسین نو رون نہ دتا کر جدو حسین رون دئی تے مصطفیٰ بے قرار ہو جاندے میرے شہزادے نو رون نہ دیا کر آج پھر او وقت بھی آ گیا امام علی مقام امام حسین اسی مدینہ طیبہ دے اندر تقریباً 56 سال عمر ہو گئی جتھے بچپن گزریا لڑکپن گزریا جوانی گزری آج اس مدینہ دی سرزمین میرے امام تے تنگ کر دیتی گئی یزید نے ولید بن عقبہ نو لکھیا حسین کولو بیعت لے میرے امام نے بیعت دا انکار کیتا یزید دے یکے بعد دیگرے سینکڑوں خطوط آئے ہر قیمت تے بیعت لے جیڑی قیمت چکانی پوے چکا دے جدو میرے امام نو پتا چلیا ایتھے ہن اینا مینوں رہن نہیں دینا آپ نے مدینہ پاک چھوڑن دا فیصلہ کیتا جدو چھوڑن دا فیصلہ کیتا رات دا وقت اپنی ہمشیرہ جناب حضرت ثانی زہرا سیدہ زینب سلام اللہ علیہا آپ نال مشاورت کی تھی بہن نے آکیا ویرا جتھے آکھیں گا جے تیریاں رگاں وچ علی دا خون ہے میں بھی علی دی دھیاں جتھے تیرا پسینہ ڈگے گا تیری بہن دے اتھے خون دا قطرہ گرے گا اسلام دی خاطر سب کچھ قربان کر دیاں گے میرے امام پاک فرمایا پھر تیاری کرو امام پاک میرے آقا دے روزے تے آئے آکے الوداعی سلام کیتا اے نانا جان اے تواڈا حسین آگے آجے شاید پھر زندگی وچ واپس اتھے نہ آواں اے نانا جان او جڑی مینوں بچپن وچ تیاری کروائی جے لگدا اس امتحان دا وقت قریب آ گیا او حسین اج مدینہ چھوڑ کے ٹر چلے جدیاں گلیاں اندر تسی موڑیاں تے بٹھا کے سیر کراندے سو اے نانا جان حسین اج مدینے دی گلیاں چھڑ چلے سلام اے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر دیکھو کس کا نور عین آیا تیرے در پر میرے نا تیرا پیارا حسین آیا ایتے عاشقان نو پوچھو اج 14 صدیاں تو بعد اگر نبی پاک دا کوئی غلام مدینہ طیبہ ٹر جائے چند دن دے قیام تو بعد جدو واپسی دا ارادہ ہوئے تے غلام دی کی کیفیت عاشق دی کی کیفیت ہوندی ہے ادھے تو بخوبی اندازہ لگ سکتا ہے کہ اگر اسی خانقاہ ڈوگرہ دے رہن والے سرگودے دے رہن والے دوسرے ممالک چو جان والے مدینہ چھوڑ دیا تکلیف ہوندی ہے جدو مدینے والیاں مدینہ چھڑیا ہوئے گا انہاں تے کی بیتی ہوئے گی جدو حسین پاک قافلہ تیار کیتا مدینے دے لوگانو پتا چلیا مدینہ دے بزرگ گلیاں وچ نکل آئے حسین پاک دے قدم پکڑ لے جوانا علی اکبر دا دامن پکڑ لیا بیویاں سیدہ زینب دے قدمہ تے
گریاں کہ لوگ ایتھے تواڈے دیدار نو آندے نے تسی مدینہ چھڑ کے کتے چلے ہو امام پاک نے فرمایا میرا رستہ چھڑ دیو مینوں یقین ہے او لمحے قریب آ رہے میری شہادت دیاں خبراں میرے نانا جان نے دتیاں تواڈے وچ کئی ایسے آباب موجود جنہاں او خبراں سنیاں سن لگدا ہے او وقت قریب آ رہے ہیں روایات اندر آندا ہے میرے امام عالی مقام آپ نے راستے سفر بندیا آپ مکہ شریف تشریف لے آئے مکے دے لوگاں نو خبر کر دیتی حسین پاک مکہ شریف آ رہے رجب دا مہینہ یا شعبان دا مہینہ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی لکھیا 4 شعبان 60 ہجری میرے امام نے مدینہ چھڑیا او انج لگیا جویں پھلاں چوں خوشبو نکل کے جا رہی ہے جویں جسماں وچوں جان نکل رہی ہے امام نے مدینہ چھڑیا جدوں مدینہ تو باہر نکلے پلٹ کے نانا دے روزے ول ویکھ کے آکھیا ہوے گا کہ لے او یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے ایک قافلہ ٹریا میرے امام دی قیادت اندر تقریباً 72 یا کم و بیش افراد اس قافلے وچ شامل چلدیاں مکہ شہر قریب آیا مکے دے لوگاں نو پتہ چلیا کہ نبی پاک دا نواسا حسین مدینہ شریف چھوڑ کے آ رہے ہیں ایک وقت سی جدوں نبی پاک مکہ شریف چھوڑ کے مدینہ شریف گئے آج اسے نبی دا دوترا مدینہ شریف چھوڑ کے مکہ شریف آ رہے ہیں لوگاں نے استقبال کیتا لوگاں نے آکھیا اور نبی دا پتر آ رہے آج دو رویا کھڑے ہو گئے میرے امام دی سواری داخل ہوئی میرے امام دی سواری داخل ہوئی مکے دے لوگ ایک دوجے نو مبارکاں دین کے جن سے روشن ہے مدینہ وہ قمر آتے ہیں جن سے روشن ہے مدینہ وہ قمر آتے ہیں جن کا معدن ہے نجف میں وہ گوہر آتے ہیں واہ قسمت کے چراغ حرم میں لاتے ہیں مکہ والوں مبارک ہو حسین آتے ہیں امام عالی مقام تقریباً 4 مہینے مکہ شریف رہے کوفیاں نو پتا چلیا انہاں نے خط لکھنے شروع کر دیتے حسین کوفہ آ جاؤ اسی تواڈے انتظار وچ فاسق فاجر دی حکومت اندر سانو تنہا نہ چھڑنا کئی خطوط آئے ہزاروں خطوط دا ذکر مورخین نے کیتا میرے امام نے جان دا ارادہ فرمایا میں بالکل شارٹ کر دیاں صحابہ کرام مشورہ دیتا اے حسین پاک توانو کوفے والیاں دیاں بے وفائیاں دا پتہ تواڈے ابا جان تواڈے بھائی جان نال کی سلوک ہویا میرے امام نے فرمایا انہاں مینوں خط لکھے اگر میں نہ گیا قیامت والے دن رب جدو کوفیاں نو پوچھے گا کہ تساں یزید دی بیعت کیوں کیتی اگر انہاں اے عذر پیش کر دیتا حق دا امام مکے بیت اللہ دے سائے تھلے بیٹھا رہا اساں خط لکھے پھر بھی نہ آیا میں اٹھے کی عذر پیش کراں گا تے پھر آپ نے دوسرا حکم اپنے ابا جان دا سنایا میں اپنے ابا جان مولا علی کو سنیا کہ نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا مکے دی عظمت ایک دمبے دی صورت پامال کیتی جائے گی میں نہیں چاہتا کدھرے او دمبا میں نہ بن جاؤں میں اس واسطے مکہ چھوڑن دا ارادہ کر لیا مشورہ دیتا گیا آپ نہ جاؤ کوئی بندہ بھیجو مشورہ دیتا کسی نے بھیج دو 4:30 آپ نے فرمایا ٹھیک ہے پھر میں بھیجاں گا لیکن میں صحابی نہیں بھیجاں گا
کنوں بھیجو گے؟ فرمایا چاچے دا پتر۔ ادا کی مطلب سی کہ خدا نہ خواستہ صحابہ تے یقین نہیں سی، نہیں یقین سی، لیکن حسین پاک دین دی عزت دا بھی خیال رکھیا کہ اپنے نانے دے صحابہ دی عزت دا بھی خیال رکھیا۔ حسین پاک نے فرمایا چاچے دا پتر بھیجاں گا۔ شاید اے میرے امام دا تصرف سی کہ اگر صحابی بھیجیا جاندا تے جویں امام مسلم نے خط لکھ کے بلوایا سی، اگر صحابی خط لکھ کے بلواندا اج جڑے صدیق اکبر، فاروق اعظم، عثمان پاک، نبی پاک کے ازواج مطہرات نو بھونک دین، انہاں آکھنا سی ویکھیا جے نبی پاک دے صحابہ نے بلا کے نبی دا نواسا مروا دیتا۔ حسین پاک آکھیا چاچے دا پتر بھیجاں گا، کیونکہ دین دی خاطر سر تے کٹانا ہی کٹانا ہے، دین دی عزت بھی بچانی ہے تے صحابی دی عظمت دا دامن بھی داغدار نہیں ہونا، دین دا بھی تحفظ کیتا تے صحابہ دی عظمت دا بھی تحفظ کیتا۔ حسین پاک نے چاچے دا پتر بھیجا امام مسلم بن عقیل، آپ پہنچ گئے، جاندے ہیں تقریباً 40,000 بندیاں نے بیعت کی تھی۔ آج ایک پوسٹ لگی سی سوشل میڈیا تے کہ 18,000 علماء سن جڑے یزید نال رلے سن، انہاں حسین دا ساتھ نہیں دیتا۔ میں کہا ویکھ لو انہاں دی جہالت۔ کسی نے تھلے کومنٹ پوچھا بھئی یہ دی دلیل، وہ تھلے ایک جاہل نے لکھیا سلطان بہو دا شعر 18,000 جو عالم آگے حسین دے مردہ ہوں۔ میں کہا بغیر تو وہ عالم ہے، عالم نہیں۔ میں کہا ایک چیزاں سمجھن واسطے احمد رضا دا دامن پھڑنا ضروری ہے، میرے علی دا دامن پھڑنا ضروری ہے، حضور ضیاء الامت دے در دا نوکر بن تنو پتہ لگے، بے ادبی کرن تو پہلے تو سوچیں کہ اصل الفاظاں دا چناؤ کیویں کرنا ہے، اصل معنی اور مفہوم کیے۔ عالم تو مراد اے آتے نا فلاں جگہ تے گیا بڑا ملک اکٹھا ہے، تے ملک دی آبادی تے 5 کروڑ ہے، تے 5,000 ویکھ کے بڑا ملک اے پنجابی ساڈی سرگودے دی پنجابی بڑا ملک اکٹھا ہوئے آئی۔ اسی طرح سلطان صاحب نے اپنی پنجابی چاکھا 18,000 جو عالم آہا وہ لوگاں دی تعداد دے بارے میں لوگ جمع سن اگے حسین دے مردان جے کر مندے بیت رسولی پانی کیوں بند کر دے، صادق دین تنادہ باہو جو سر نظرانہ کر دے۔ امام مسلم بن عقیل آئے، 18,000 دی روایت بھی ہے، 40,000 دی روایت بھی ہے، کم و بیش دی روایت بھی ہے، چونکہ تاریخ لوگاں نے بیعت کی تھی تے اس نو ویکھ کے آپ نے فوراً امام پاک نو خط لکھ دیا۔ امام پاک کو خط پہنچیا، آپ نے تیاری کر لی، ادھر حالات بدل گئے۔ حضرت امام مسلم بن عقیل آپ ہانی بن عروہ دے گھر نے، ہانی بن عروہ قید ہو گئے۔ جس وقت حضرت مسلم بن عقیل بیعت کر رہے اس وقت یزید دے جتنے ایتھے ایجنٹ سن انہاں یزید نو خط لکھیا جڑا موجودہ گورنر ہے نعمان بن بشیر، ایتھے حسین پاک دی بیعت مسلم لے رہے، روک نہیں رہے، لہٰذا انہاں نو روکیا جائے۔ انہیں فوری طور تے معزول کر کے عبید اللہ ابن زیاد جڑا سب تو وڈا علی بیت دا بوزی سی چن کے وہ گورنر لایا۔ جب بھی لوگ آتے ہیں یزید دا قصور کوئی نہیں، وہ پرسوں دا واقعہ 17 بندے جڑے ڈوب گئے دریا سوات اج تک سارے گالی گلوچ کینوں کر رہے ہیں؟ وزیر اعلیٰ گنڈا پور نو۔ میں کوئی سیاسی گل نہیں کر رہا، میں تمہیں مثال دے کے سمجھانا چاہ رہا، سیاست نال ساڈا کوئی تعلق نہیں۔ لوگ آتے نے گنڈا پور کتھے مریا سی، بسکٹ کھا گیا، فلاں کر گیا، جو منہ چاہ رہا کیا جا رہا ہے۔ کیوں جی؟ او جی بندے مر گئے، 17 بندے مر جان پھرن ٹرن گئے، انہوں نے پتہ بھی لگا پانی آ رہا، تقدیر آ گئی، قصوروار وزیر اعلیٰ۔ ٹھیک ہے جی من لیا۔ میں کہا جے تواڈے سیال کوٹ دے 17 بندے سوات وچ مر جان تے قصوروار ہوئے جی دی حکومت ہے تے میرے نبی دا پورا چمنستان مسل دیتا جائے فرات دے کنارے تے یزید دا قصور ہی کوئی نہیں۔ میرے اعلیٰ حضرت دے چھوٹے بھائی حضرت مولانا حسن رضا خان نے فرمایا کس شکی کی ہے حکومت، کیا ہائے کیا اندھیر ہے، دن دہاڑے لٹ رہا ہے کاروانے اہل بیت، اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ یزید دا قصور کیویں نہیں؟ حکومت یزید دی ہوئے تے یزید دا قصور ہی نہیں۔
تھر دے بچے پیاس نال مر جان تے قصوروار وزیر اعظم پاکستان ہوئے تے نبی دا خانوادہ علی اصغر معصوم پیاس نال شہید کر دیتا جائے، عباس تے بازو کر دیتے جان، حوض کوثر دے مالکاں نو پیاسا شہید کر دیتا جائے، حاکم وقت دا قصور ہی کوئی نہیں۔ حضرت میرے قبلہ عالم تاجدار گولڑا رحمت اللہ علیہ، آپ گھوڑے تے سوار ہوئے نا، تے گھوڑے تے سوار ہو کے ایڑی لاندن گھوڑا ٹردا نہیں، پھر ایڑی لاندن گھوڑا ٹردا نہیں۔ آپ نے اپنے خادم نو فرمایا مانے رانجیا ویک مانا گھوڑا جلنا کیوں نہیں، ویک مانا گھوڑا کیوں نہیں جلنا؟ اس خادم نے تھلے ویک کے عرض کی تھی حضور اے نہیں ترسی، فرمایا کیوں؟ آکے تسانی چادری دے سما دے گی آئی پہ، اے حیا کر کے پیر نہیں پیا چاندہ کہ آپ دی چادر دے اتے کدرے سم نہ آ جائے، میرے پیر رو پہ۔ خادم پوچھتا حضور روئے کیوں ہو؟ فرمایا 14ویں صدی دا گھوڑا سید دی چادر پہ چان گیا، 14ویں صدی دا گھوڑا سید دی چادر پہچان گیا تے چادر تے سوم نہیں رکھدا۔ او کس نسل دے کتے سن جنہ میرے نبی دے خانوادے دے جسمہ تے گھوڑے او کون لوگ سن جس اس حسین دے سینے دے اتے گھوڑیاں دے سوم رکھے، علی اکبر دی چھاتی تے گھوڑیاں دے سوما دیاں ٹھوکراں لوائیاں، او کون لوگ سن جنہ میرے نبی دا پورا چمنستان مسل کے رکھ دیتا، معصوم کلیاں دا بھی حیا نہ کیتا، پردہ بیبیاں دا بھی لحاظ نہ کیتا، اٹھاں دیاں ننگیاں پشتاں تے بیبیاں نے سوار کر لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ حضرت مسلم بن عقیل نو شہید کس طرح شہید کیتا جائے؟ حتیٰ کہ آپ دے محسن حضرت ہانی بن عروہ 90 سال تو زیادہ عمر، انہوں نے بھی شہید کر دیتا گیا۔ قصور کی پناہ کیوں دی؟ امام مسلم بن عقیل نو زلفاں تو پکڑ کے کلے تو لٹکایا گیا، آکھے کوئی آخری خواہش، فرمان لگے میری خواہش ہے کہ میرے نال میرے 2 معصوم بچے محمد اور ابراہیم انہوں نے کوئی مکے پہنچا دے، تے دوسری میری وصیت ہے میں اپنے ویر نو خط لکھ بیٹھا کوئی میرے ویر نو روک دے کہ تو کوفے نہ جامع شہادت نوش کیتا کہ لٹکا کے تلوار دا وار کیتا گیا، دھڑ زمین تے سر لٹکا دیتا گیا، اور لوگاں نو آکھیا گیا عاشر ہوئے گا جڑا حسین دا ساتھ دے گا۔ معصوم بچے او بھی ایک محب آل بیت خاتون نے اودے گھر چھپے، دوڑ دے آخر پکڑے گئے، اس خاتون دے گھر چھپے، اس خاتون دے گھر بچیاں نو قاضی شریح نے دسیا کہ توڑے ابا جان شہید ہو چکے، اور اپنے پتر نال بھیجیا کہ مکے والا قافلہ نہ بچیاں نو دے بھی شامل کر دو تاکہ مکے پہنچ جان، لیکن اس قافلے نو پا نہ سکے، بچے ساری رات دوڑ دے رہے، پھر اوہی کوفے دیاں گلیاں، اوہی کوفے دے بازار، ایک درخت دی کھوچ بہ گئے، تھکے ٹوٹے سن، ایک کنیز آئی، انہیں پوچھیا کون ہو؟ تے جھوٹ کدی دور تک دا تعلق نہیں سی، سچ دسیا حسین دے بھتیجے ہیں، اسی مدینے اترے ہیں، مکے آیا، مکے تو اتھے آیا، ساڈا بابا مسلم شہید ہو گیا۔ اس خادمہ نے پکڑ کے اپنی مالکہ کو لے آندا، او محب آل بیت سی، بچیاں نو کھانا کھلایا، اچھا لباس دیتا، سلا دیتا، بچے سو گئے، اتنے تک دا خامند حارث آیا، او انعام دے لالچ بچیاں دی تلاش سی، کہنے لگا کاش مسلم دے بچے مل جان تے سانو منہ منگیا انعام ملے گا۔ انہیں کلیجے نو ہاتھ رکھیا کہ خدا نہ خواستہ انہوں پتہ نہ لگ جائے بچے ساڑھے گھر نے، اتنے تک انہوں کھانا کھلا کے اپنے خامن نو سلایا، اندر بچیاں دے رون دی آواز آئی، اٹھ کے بیٹھ گیا، وقت ہے میں نو کدرے رون دی آواز آئی، کہنے لگی پڑوسیاں دے ہاں کوئی بچے ہونگے، اندر وڈا چھوٹے نو جگا کے آکتا ہے، ایک دوجہ دے بغل گیر ہوئے، وڈا آکتا میں خواب دیکھے ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام خوابی تشریف لے آئے، دسترخوان لگ گئے کہ نانا جان دے دسترخوان تے ابا جان امام مسلم داخل ہوئے، نانا جان پوچھ دن بچیاں نو نال نہیں لے کے آیا، مسلم کلے آئے ہو بچے نال نہیں آئے، تے ابا جان فرماندے کہ بچے بھی بس آنا لے، تے اے وڈا چھوٹے نو خواب سنا رہے اتنے تک حارث نے دروازے نو لات دی، تے بچیاں نو ویک کیا کہ دسو کون ہو، کڑکدار آواز نال پوچھیا، انہاں سمجھا موسنا دا گھارے، اے نہیں پتا اے موسنا دے گھارے چ دشمن بھی رہندے،
اسی وقت بچیاں نے دسیا کہ اسی مسلم دے پتر ہاں، بالاں تو پکڑیا گھسیٹیا سین وچ لے آندا ننے آکدے اسی تے سمجھے اسی اپنے موسنا دے گھر ہاں، محبین دے گھر ہاں، تو کون ہے؟ آکھن لگا میں صبح دا تانوں تلاش کر رہے ہاں، میں اے عمل کر کے میں عبید اللہ ابن زیاد کولو انعام لینا ہے۔ معصوم بچیاں نے آکھیا جے انعام دا لالچا تے ساڈیاں گردناں قلم کرن دا تینوں وقت نہیں لبنا، ساڈیاں زلفاں دے وال کٹ لے، اے مکے ساڈا چاچا حسین بیٹھا ہی، اے وال چاچے نو پیش کر دے، اتنے تینوں دنیاوی مال لبے گا، چاچا اتنا عطا کرے گا تیری دنیا بھی روشن کر دے گا، تیری آخرت بھی روشن کر دے گا۔ ساڈے چاچے حسین دا دامن پکڑ لے، لیکن انہیں ترس نہ کیتا، دوواں شہزادیاں نو فرات دے کنارے لے آ کے گردنہ قلم کر کے دوواں نو شہید کر دیتا۔ پھر جا کے اس سر عبید اللہ ابن زیاد کو پیش کیتے، جدو سر پیش کیتے تے اس وقت عبید اللہ ابن زیاد نے آکھیا کہ اگر مینوں یزید نے پوچھیا مینوں تے بچے زندہ چاہیے سن، میں کتھوں دیاں؟ رب نے شاید دے ذہن وچ سزا دین واسطے گل پائی، انہیں ایک مقاتل نامی شخص نو آکھیا نو سزا دے، ایدی گردن اسی طرح قلم کر دے۔ وہ مقاتل او تے موقع لب رہا سی، اندروں محبے والے بیت سی، انہیں پھڑیا رسیاں نال بنیا، پہلے او دیاں اکھاں کڑیاں، پھر کن کٹے، پھر او دا ایک باں، پھر دوسری باں، پھر لت، انہیں آکھیا اکو وار مار تکلیف کیوں دینا ہے؟ انہیں آکھیا میں موقع لب رہا سا، نبی دی آل دیا دشمنا میں تینوں تڑپا تڑپا کے مارا۔ او دے بدن دے ٹکڑے ٹکڑے کر کے ایک صندوق کی داخل کیتا، فرات وچ سٹیا تے فرات نوں چک کے باہر سٹے، پھر صندوق فرات وچ سٹیا جائے، پھر فرات نوں چک کے باہر سٹے۔ آخر آواز آئی کہ ننے مسلم دے محمد اور ابراہیم دے بدن یعنی دھڑ اس فرات دے اندر نے، جب تک پاکاں دے جسم وچ موجود نے کسی پلیت دا جسم ایتھے نہیں آ سکدا۔ پھر وہ جسم نو اگ لائی گئی، عبرت دا نشان بنایا گیا۔ لیکن میرے امام پاک رستے فرزدق ملیا، انہیں دسیا کہ کوفے نہ جاؤ، توڑا ویر شہید کر دیتا گیا۔ اساں سر کوفے دے چوک وچ لٹکیاں ویکھیا، میرے امام نے فرمایا چل شکر ہے لٹکیاں ویکھی، ظالم دے اگے جھکیاں نہیں، ظالم دے اگے جھکیاں نہیں ویکھیا۔ امام پاک پھر پوری استقامت دے نال کربلا چا کے ڈیرا لایا اور پھر ایک ایک کر کے اپنا پھول قربان کیتا۔ حضرت امام مسلم دی شہزادی دا بھی نام سکینہ سی، جدو شہادت دی خبر سنی نا سکینہ نو سینے لایا، آکھن لگی چاچا تسی تے انج پیار کر رہے جی میں یتیماں نو کوئی پیار کر، میرے بابا شہید ہو گئے، فرمایا صرف تیرا بابا شہید نہیں ہویا، تیرے ویران دی جوڑی بھی دین تو قربان ہو گئی، لیکن یاد رکھی جے تیرے محمد اور ابراہیم نہیں نہ آئے تے میرا علی اصغر تے علی اکبر بھی واپس نہیں آئے، جے تیرا بابا نہیں آیا تے حسین ابن علی بھی نہیں آئے گا۔ میں اپنا سارا چمنستان پورا گلشن نانے دے دین تو قربان کر دیاں گا۔ جن دن دے پیاسے ایک ایک اپنا پیارا قربان کیتا، سارے قربان ہو گئے۔ امام پاک دا سر نیزے دی نوک تے بلند ہو گیا، ظاہری طور تے یزیدیاں سمجھے اسی جت گئے، لیکن امام زین العابدین اتھے سن ہاتھ کڑیاں تے بیڑیاں لگیاں، فرمایا کتے ہو تسی جتے نہیں، تسی ہار گئے، تسی جتے نہیں، تسی ہار گئے ہو۔ آج تو بعد نہ تواڈا مٹے گا، میرے باپ دا نام زندہ رہے گا، اور قیامت تک اگر نام زندہ رہے گا تے حسین ابن میں نو دسو کدی کسی مولوی جڑا یزید دا طرفدار ہے نے آکھے میں یزیدی ہوں، میں سیالوی، گولڑوی، چشتی، رضوی، نقشبندی، ساریاں نسبتاں نے، سیالوی سیال شریف دا منن والا، گولڑوی گولڑی شریف دا منن والا، بھیروی بھیرا شریف والا دا غلام، تے جڑا یزید دی طرفداری کردا ہے یزیدی کیوں نہیں کہندا؟ کیسا تیرا قائد ہے کہ کھول کے تو حمایت بھی نہیں کر سکتا، تے نالے یزید دی تعریف کر کے لبنا کی لعنت آ حسین دی تعریف کر، جنتی جوانا دا سردار ہی ہن یزید نہیں آئے گا دنیا، اگر کوئی یزید دی طرفداری بھی کردا پتر دا نام یزید نہیں رکھدا، لیکن میں بھی کھانا جڑے یزید دے طرفدار ہیں انہاں دے گھر حسین علی بھی ہویا، حسین احمد بھی ہویا،
اور دنیا دے اندر کوئی یزید نہیں آئے گا، اگر کوئی آئے گا تے حسین پاک دا لنگر کھانا لکھا ماما دی جھولیاں اندر کوئی غلام حسین حسین، کوئی نظر حسین حسین، کوئی مظہر حسین حسین، کوئی اظہر حسین حسین، کوئی خادم حسین حسین حسین، کوئی ممتاز حسین حسین۔ یاد رکھنا کسی نے کیا خوبہ کیا، باطل کی کمان ٹوٹ گئی، باطل کی کمان ٹوٹ گئی، اور حق کا اثاثہ جیت گیا۔ ہر ایک بندے نے آکھنا ہے باطل کی کمان ٹوٹ گئی، اور حق کا اثاثہ جیت گیا۔ سب کوفہ والے ہار گئے، سب کوفہ والے ہار گئے، سرور کا نواسہ جیت گیا۔ ایک باری ہاتھ چک کے آتے ہو، سب کوفہ والے ہار گئے، سرور کا نواسہ جیت گیا، سرور کا نواسہ جیت گیا۔ شبیر نے نو کے نیزہ پر قرآن سنا کے بتلایا، شبیر نے نو کے نیزہ پر قرآن سنا کے بتلایا۔ تم لاکھوں مار کے ہار گئے، اور ایک پیاسا جیت گیا۔ آج کوئی اپنے آپ نو یزیدی نہیں آکھدا، یزید دا طرفدار ہو کے اپنے آپ نال نسبت یزیدی نہیں لاندا، لیکن اسی گج بج کے سینہ چوڑا کر کے تختے ہوئیے، تختہ دارتے ہوئیے، اوے ساڈا تے بچہ بچہ بھی آکھدا ہے یہ دل بھی حسینی ہے۔ میرا ذوق اجازت دے رہا، توڑا دے رہا تے پڑھی جلدی پھر تقریر ختم کریے۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، مل کے بولو سجے کھبے دیکھو کیڑا کیڑا حسینی۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ الحمد کے اپنا تو ایمان بھی حسینی، پورے مجمع دی آواز آئے الحمد کے اپنا تو ایمان بھی۔ ہر بندے نو میں دیکھ رہا الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے، قرآن بھی۔ دھڑ کربلا دے اندر، سر شام دیاں بازاراں دے اندر حسین دے جسم نال تعلق کٹ گیا، اور سر دا تعلق دھڑ نال کٹیا، لیکن حسین دا تعلق قرآن نال نہ کٹیا۔ لباں تے کلام دی تلاوت جاری ہے، تے کسی نے کیا خوبہ کیا کہ یاری یاری، ہر کوئی آکھے یاری یاری، ہر کوئی آکھے حسین دیاری، نیزے تے قرآن سنایا
واہ قرآن دے کاری سیخ دے اتے مکھن جماؤنا ایتا ڈاڈائیو کھا کمے بچڑے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم میں اوے ایسی طاقت زور نہیں لایا ایسی طاقت زور نہیں لایا بیٹھے من رضائی دنیا یوں پیاسے ٹر گئے یارو دین دنی دے سائی آقا کھڑی کر کے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو نبی پاک دا سر سجدے اندر حسین پاک پوچھتے بیٹھ کے سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے آقا آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے ماحول ایسے میں مسکراتے حسین تشریف لا رہے تھے حسین پوچھتے نبی پہ بیٹھ کے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر حشر میں اس کو ہی چین ہوگا نبی شفاعت کریں گے اس کی جس کے دل میں حسین گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو اوے کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے کیا خوب کے نبیوں کا سلطان بھی ہن ہر بندے تے گالان لگی آستانہ علیہ حضور محدث عبدالوی اے انہاں دے شہزادے تشریف فرما یاد رکھنا اسی بھج کے اس جماعت وچ نہیں رلے ساڈا تے باپ دادا پردادا سارے حسینی ساڈیاں ماما بھی حسینی حضور محدث عبدالوی حسینی حضرت صاحب زادگان دیاں ماما حسینی انہاں دا پیو دادا حسینی میرا پیو دادا حسینی اوے ماں پیو چنگے ہون پھر نسلہ تک او اثر جاری رہتا ہے اس واسطے ہن تواڈا امتحان ایتھے اس گھر دی گواہی اے مرکز اہل سنت ادھے درو دیوار دین پوری دنیا دے اندر اس آستانے دا فیض میں تے یورپ وچ بھی جا کے ویکھیا ایتھے گواہی دی مزید ضرورت نہیں ہن میں تواڈوں ویکھ رہا تسی مینوں ویکھو تے پھر ذرا اظہار کریے شکلاں دسن گیاں نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے انہیں نسل دا پتہ لگنا نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے میں صرف دیکھن واسطے مائک پکڑیا نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے صاحب گاندھی نمائندگی کر دیا میں اگلی لین پڑھن لگا توجہ نال سارے صاحبزادیاں دی نمائندگی میں کر رہا نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے میرا باپ حسینی ہے میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی ہے میری ماں بھی اور چنگیاں ماما والے ہو میری ماں بھی
حسین اجدی ماں چنگی ہووے او وقت کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول ماں چنگی ہووے پتر آکتا لی خمسطن اطفی بیہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتدہ وابناہما والفاطمہ ماں چنگی ہووے پتر آکتا الہی بحق کے بنی فاطمہ کہ پر قول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول کیونکہ خدا جسے اوجے کمال دیتا ہے اسے بطول کی چوکٹ پہ ڈال دیتا ہے فرق نہ ہو اگر کسی کو تو یا حسین کہو یہ وہ نام ہے جو شجر کھنگال دیتا ہے حسینیت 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 یزیدیت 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 پتہ لگا سارے حسین دا لنگر کھانا لے بیٹھے اصلی تے نسلی سچے سچے سنی اور حسینی سنی بیٹھے نے یزیدی سنی نہیں بیٹھے یزیدی سنی نہیں حسینی سنی کیا بات ہے دیکھو نا اگر کوئی اپنے آپ نو سنی بھی آکھے تے اپنے آپ نو چشتی بھی آکھے تے تعریفاں یزید دیاں کرے میں آکھا نما کراما اے چشتی اے چشتی نے او چشتی مزاری ستا پہ جدہ فیضان جن نے حسین دی محبت دے جام پلائے تے اے او میں خار بیٹھے نہیں جنہ محبت دا جام پیتا تے حلال کر رہے تیرے اور حرام نہیں کر رہے قبر اچ یزید نے نہیں آنا قبر اچ حسین دے نانے حشر دا میدان سجنے تے میرے نبی تشریف لے آنا ہے سرکار فرمائے اگے میں ہونی پیچھے میری آل بیت ہونی مولا علی پوچھے آقا ساڑھے منن آلے فرمایا توڑے پیچھے وہ توڑے پیچھے ہو اس واسطے یاد رکھنا قیامت والے دن یزیدی کتھے چھپن گے انہاں نو لکن دی بھی تھا نہیں لبنی جویں اسیت تے سینہ چوڑا کر کے امام علی مقام دا ذکر کر دیاں اتھے تے امام دی جدو اممہ جی آنا ہے نا جڑے مولوی جنہ دی دھونی چٹھے سری ہے اتھے آکھیا جانا یا علی الجماع نکسو رؤوسکم سر جھکاؤ لغدو ابصارکم اکھاں بند کر لو حتی تمر فاطمہ تو بنت محمد علی الصراط مصطفیٰ دی لخت جگر پل صراط تو گزرنا رالی اور میں آکھیا جے اتھے سر جھکانا ہی اتھے ہی جھکا لے اتھے جو مننا ہی اتھے ہی مان میرے امام نے فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر مانگ ساری کھیڑ اس گھرانے دی ہوئی اس محبت نہیں ساڑھے واسطے بخشش دا سبب بننا ہے یہ محبت نہیں ہے مودت ہے ساڑھیاں جانا کر سکتے ہو لیکن ساڑھے سینے چوئنہ دا پیار نہیں ساڑھی آن آلیاں نسلہ لی اس دردی غلامی کرن گیاں اللہ دی بارگاہ دعائے اس خاندان اس گلشن واللہ انجی صدا سلامت رکھے آن آلیاں نسلہ بھی نبی پاک دی آل اور نبی پاک دے صحابہ دے محبین ہون اور اس سلسلہ اسی طرح جاری جو ساری روے وآخر دعوائیہ الحمدللہ